گجرات دے چودھری فیر بنے پنجاب دے حکمران۔ عدالت دے وڈے فیصلے نے تن دفعہ حلف چکن آلے حمزہ شہباز نوں اک واری فیر کیتا مایوس۔ ست سری اکال، نمسکار تے السلام علیکم۔ تسی ویکھ رہے ہو انڈوز ٹی وی آسٹریلیا تے میں تہاڈا میزبان ناصر علی۔ ناظرین، پاکستان دی بدلدی ہوئی سیاست، کوئی پتہ نہیں کہ اونٹھ کیہڑی کروٹ بیٹھے گا، کسے نوں وی نہیں پتہ کہ اگلے لمحے کی ہو جائے گا۔ پاکستان دی سیاست دا نہ صرف ایہہ وتیرا سی، ہن ایہہ وتیرا بن وی گیا اے ساڈیاں عدالتاں دا۔ ساڈیاں عدالتاں ایسا فیصلہ سنا جاندیاں نیں کہ سیاستداناں دے اتے بمب بن کے ڈگدا اے۔ تے اگر اسی ہن گل کریے پاکستان تحریک انصاف تے پاکستان مسلم لیگ نواز دے درمیان ہون آلے اک مقابلے دی، جیہڑا پنجاب دی حکمرانی لئی سی، اوہ مقابلہ پاکستان تحریک انصاف نے جت لیا۔ جدوں وفاق دے وچ تحریک عدم اعتماد لئی عمران خان صاحب نوں ڈسمس کیتا گیا سی تے اوس ویلے قاسم سوری دی رولنگ نوں کالعدم قرار دے کے عدالت نے پاکستان تحریک انصاف دی 4 سال دی حکومت دا خاتمہ کیتا سی تے اس توں بعد عدالت دی کارکردگی دے اتے بہت زیادہ سوالیہ نشان لگ گئے سی۔ تے اس توں بعد جدوں پنجاب دی واری آئی تے پنجاب دی واری فیر اک واری لوکاں دا ایہی خیال سی کہ اک واری فیر عدالتاں جیہڑیاں ہیگیاں نیں اوہ پاکستان تحریک انصاف دے خلاف فیصلہ کرے گی، لیکن انج نہیں ہویا۔ عدالتاں نے پلٹی ماری تے بڑی اچھے والی پلٹی ماری تے پاکستان تحریک انصاف دے حق دے وچ جیہڑا اوہ فیصلہ ہو گیا۔ تہانوں دسدے چلیے کہ پنجاب اسمبلی دے وچ جدوں صوبائی الیکشن ہوئے، جدوں ایم پی ایز they election ہوئے، اوہ الیکشن جنہاں دے وچ ڈی سیٹ کیتا گیا سی عدالت ولوں 20 اراکین نوں، اوہناں سیٹاں دے اتے جدوں الیکشن ہوئے تے الیکشنز دے وچ پاکستان تحریک انصاف نے فیر میدان مار لیا۔ اوہناں نے 16 سیٹاں جتیاں تے اس توں بعد ایہہ آکھیا جا رہیا سی کہ ہن اوہناں کول نمبرز گیمز پورے نیں تے ہن حمزہ شہباز دے مقابلے تے پاکستان تحریک انصاف ولوں جیہڑا وی کینڈیڈیٹ میدان چ اترے گا، اوہ اک واری فیر پنجاب دا وزیر اعلیٰ بن جائے گا، پنجاب دا سی ایم بن جائے گا، چیف منسٹر بن جائے گا۔ تے ایویں ہی ہویا، جدوں پنجاب اسمبلی دے وچ ووٹنگ ہوئی تے اس ووٹنگ دے وچ 186 ووٹ جیہڑے سی اوہ پاکستان تحریک انصاف دے سب توں وڈے اتحادی گروپ تے پاکستان تحریک انصاف جنہاں نوں ماضی چ برا بھلا کہندی رہی ہے، چودھری برادران، چودھری پرویز الہی تے چودھری شجاعت حسین دی پارٹی پاکستان مسلم لیگ ق، جنہاں کول صرف 10 سیٹاں ہے، اوہناں نے اک واری فیر پاکستان تحریک انصاف دا اعتماد حاصل کیتا۔ تے سپیکر جیہڑے سی، سابق سپیکر سی جیہڑے، فارمر سپیکر سی حکومت تحریک انصاف دے 4 سال دی حکومت چ، چودھری پرویز الہی، اوہناں نوں وزیر اعلیٰ پنجاب لئی منتخب کیتا گیا۔ جدوں اوہناں نوں وزیر اعلیٰ پنجاب لئی منتخب کیتا گیا تے اس توں بعد الیکشنز دے وچ جیہڑا پنجاب اسمبلی چ ووٹنگ ہوئی ایم پی ایز the, اوہناں دے وچ 186 ووٹ چودھری پرویز الہی دے سی تے 179 ووٹ حمزہ شہباز دے سی۔ تے جت جیہڑی سی اوہ ستاں ووٹاں دے نال چودھری پرویز الہی دی، یعنی کہ پی ٹی I دی ہو رہی سی۔ پی ٹی I دے کینڈیڈیٹ سی اوہ، تسی سارے جاندے ہو۔ لیکن اوسے ٹائم سپیکر جیہڑے ہیگے سی، اوہناں نے ایہہ فیصلہ سنایا کہ مینوں خط ملیا ہے چودھری شجاعت حسین دا، جیہڑے پاکستان مسلم لیگ ق دے چیئرمین نیں، اوہناں ولوں خط ملیا ہے کہ جیہڑے ساڈے 10 لوکاں نے ووٹ دتا چودھری پرویز الہی نوں، اوہ 10 ووٹ جیہڑے ہیگے مسترد کر دتے جان، کیونکہ میں نہیں چاہندا کہ اوہ چودھری پرویز الہی نوں ووٹ دین۔ اک بہت وڈا فیصلہ اوسے ٹائم دوست مزاری نے کیتا تے جیہڑا ہیگا سی اوہ چودھری پرویز الہی نوں ناکام قرار دے کے 10 ووٹ مسترد کر کے اوہناں دے ووٹاں دی تعداد 176 کر دتی گئی تے 179 ووٹ جیہڑے اوہ حمزہ شہباز دے۔ حمزہ شہباز اک واری فیر جت گئے تے حمزہ شہباز تیسری دفعہ وزارت اعلیٰ دا اوہناں نے حلف لیا تے حلف چک کے اوہ جیہڑے سی اوہ پاکستان دے سب توں وڈے صوبے پنجاب دے وزیر اعلیٰ بن گئے۔ لیکن اوسے رات جدوں پاکستان تحریک انصاف تے پاکستان مسلم لیگ ق دوواں نے اتحاد کر کے عدالت ول رجوع کیتا تے عدالت نے فیصلہ ایہہ سنایا کہ اس ویلے تک جیہڑے وزیر اعلیٰ حمزہ شہباز نیں، اوہ کوئی وزیر اعلیٰ نہیں، اوہ ٹرسٹی وزیر اعلیٰ ہون گے جنا چر فیصلہ نہیں آ جاندا۔ اگلے دن the time دتا گیا، اگلے دن وی فیصلہ نہیں آیا۔ اس توں بعد اوس توں اگلے دن فیصلہ دتا گیا تے اوس توں اگلے دن فیصلے دے وچ عدالت نے رات نوں 8:30 وجے ایہہ فیصلہ سنایا کہ جیہڑے 10 ووٹ مسترد کیتے گئے نیں، اوہ آئین دے خلاف نیں، کیونکہ سپیکر رولنگ نہیں دے سکدا، جیہڑا پارٹی چیئرمین ہیگا اوہ نہیں، بلکہ پارلیمانی سیکرٹری جیہڑا ہیگا اوہ فیصلہ کردا ہوندا ووٹ کنے دینا تے کنے نہیں دینا۔ جدوں عدالت نے فیصلہ سنایا تے رولنگ جیہڑی ہیگی سی سپیکر دی، اوہنوں کالعدم قرار دتا تے چوہدری پرویز الٰہی نوں اک واری فیر پاکستان دے سب توں وڈے صوبے پنجاب دا وزیر اعلیٰ بنا دتا گیا۔ اس فیصلے توں بعد پاکستان تحریک انصاف نے جشن دا اعلان کیتا، لوک سڑکاں تے آ گئے، اوہناں نے جشن منایا۔ سوشل میڈیا دے اپر بہت زیادہ میمز بنیاں، سوشل میڈیا دے اپر حمزہ شہباز دے خلاف بہت ساریاں میمز بنیاں۔ اس توں بعد اگر اسیں چوہدری پرویز الٰہی دی گل کر لئیے تے چوہدری پرویز الٰہی گجرات دے بڑے بااثر جیہڑے ہیگے نیں، اوہ شخصیت نیں، سیاسی شخصیت نیں۔ 1983 دے وچ اوہناں نے بلدیاتی الیکشن توں اپنے سیاسی کیریئر دا آغاز کیتا۔ اس توں بعد 2002 دے وچ اوہناں نے پورے ملک دے وچ 100 توں زیادہ صوبائی اسمبلی دیاں سیٹاں جتیاں تے مشرف دور دے وچ اوہ وزیر اعلیٰ پنجاب وی رہے۔ پاکستان دے سب توں وڈے صوبہ جیہڑا ہیگا پنجاب، اوہناں نوں لیڈ وی کیتا تے بہت زیادہ کم وی کروائے سی۔ 2011 دے وچ پاکستان پیپلز پارٹی دی حکومت چ ڈپٹی وزیر اعظم دا عہدہ اک ایشو کیتا گیا، جیہدے اتے چوہدری پرویز الٰہی تعینات رہے۔ اس توں بعد 2018 دے وچ 10 سیٹاں لے کے اوہ پاکستان تحریک انصاف دا اتحادی بنے تے پاکستان تحریک انصاف دی وفاق توں بعد جدوں پنجاب چ حکومت بنی تے اوہناں نوں سپیکر دا عہدہ جیہڑا اوہ دتا گیا۔ صرف 4 سال دے عرصے دے وچ اوہ عمران خان صاحب دا اینا اعتماد اوہناں نے حاصل کر لیا کہ اوہ وزارت اعلیٰ تک پہنچ گئے۔ تے اس ویلے راتی 11:30 وجے عدالت دے حکم دے مطابق چوہدری پرویز الٰہی نے صدر مملکت عارف علوی دے کولوں حلف چکیا ہے تے حلف چکن توں بعد اوہ پاکستان دے پنجاب دے صوبہ دے وزیر اعلیٰ بن گئے نیں۔ تے اس توں بعد بہت زیادہ تنقید جیہڑی ہیگی عدالت دے اتے حکومت ولوں ہوئی ہے۔ حکومتی عہدیداران نے عدالت دا بالکل بائیکاٹ کیتا، کیونکہ اوہناں نے کہیا سی کہ اسیں فل بینچ کورٹ چاہندے ہاں، لیکن فل بینچ کورٹ جیہڑا اوہ تشکیل نہیں پایا۔ تن رکنی، جسٹس عمر بندیال دی قیادت دے وچ تن رکنی جیہڑی عدالت ہیگی سی، اس عدالت نے یک طرفہ فیصلے دے نال حمزہ شہباز نوں وزیر اعلیٰ پنجاب مسترد کر کے دوست مزاری دی جیہڑی رولنگ ہے سی، اوہنوں کالعدم قرار دے کے چوہدری پرویز الٰہی نوں پنجاب دا وزیر اعلیٰ منتخب کر دتا۔ ہن ویکھنا ایہہ کہ کس طرح پرفارم کردے نیں، کیونکہ ٹائم بہت تھوڑا ہے، وقت بڑا گھٹ ہے تے الیکشنز جیہڑے ہیگے نیں اوہ قریب آ رہے نیں تے الیکشنز دے وچ عوام اوہنوں ہی منتخب کرے گی جیہڑا پنجاب دے وچ کارکردگی دکھائے گا، کیونکہ دیکھیا جاندا ہے کہ جیہڑا پنجاب جت جاندا ہے، اوہ پاکستان دے وچ وفاق چ حکومت بنا لیندا ہے۔ ہن آن والا ویلا ہی دسے گا کہ چوہدری پرویز الٰہی پرانے پرویز الٰہی طرح پرفارم کردے نیں کہ نہیں۔ تسیں ویکھدے رہو انڈوز ٹی وی آسٹریلیا تے اسیں پاکستان دی سیاسی خبراں توں ہٹ کے کھیڈ دے میداناں چ کی ہو رہیا ہے، اس توں علاوہ پاکستان دی سیاست توں علاوہ ایتھے جنے وی حالات نیں یا پاکستان دے وچ کی کی ہو رہیا ہے، ایہہ تہانوں دسدے رہواں گے۔ تسیں ساڈے نال جڑے رہو، ویکھدے رہو انڈوز ٹی وی آسٹریلیا۔